أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. حضرات و حاضرین، سامعین و سامعات، اللہ رحیم و کریم دی مہربانی اور دے فضل و کرم دے نال اج مورخہ 16 جنوری سن 2026 دا اے خطبہ جمعۃ المبارک اللہ دے فضل و کرم دے نال او دی دتی ہوئی توفیق دے نال ادا کر رہے ہیں. اور رب ذوالجلال جڑا خالق مالک رازق ہے، مختار کل ہے، فعال لما یرید، علی کل شیء قدیر ہے. اللہ کریم نے اپنے محبوب پیغمبر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو معجزات عطا فرمائے. معجزہ کہندے ہی انہوں نے جتھے عقل کام نہ کرے، جنہوں عقل نہ تسلیم کرے، انہوں معجزہ کہندے نے. اللہ پاک نے تمام انبیاء نو اپنے اپنے وقت وچ معجزات عطا فرمائے. تو ساڈے محبوب تے لاڈلے تے جد الانبیاء، امام الانبیاء، خطیب الانبیاء نو اللہ کریم نے جڑا یہ معجزہ اسراء والا اور معراج والا عطا فرمایا، یہ کسی اور نبی دے نصیب وچ نہیں ہویا. پیارے بھائیو، اللہ کریم دا
یہ اپنے محبوب تے لاڈلے پیغمبر تے بہت بڑا ہے انعام تے احسان ہے۔ میں اپنی بات نو شروع کراں مکہ المکرمہ بیت اللہ تو لے کے مسجد اقصی یعنی بیت المقدس تک دا سفر اینو زمینی معراج کیا گیا۔ یہ کیوں کروایا گیا اور بیت اللہ بیت المقدس تو اسمانہ دا معراج اور سدرۃ المنتہا تے جا کے ملاقاتاں ہوئیاں رب ذوالجلال اور پیارے پیغمبر دیاں ملاقاتاں ہوئیاں گلاں باتاں ہوئیاں اور انشاءاللہ الرحمن ترتیب دے نال انہاں گزارشات نو میں عرض کراں گا۔ میرے تے تواڈے محبوب پیغمبر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح بخاری دی روایت ہے، حافظ ابن حجر نے اپنی کتاب تبرانی دے اندر ذکر کیتا ہے، فرمایا میں مکہ المکرمہ دے اندر اپنے گھر وچ ستا ساں، اللہ اللہ تے ایک روایت وچ انج آندا کہ حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا دے کر اللہ دے محبوب پیغمبر آرام فرما رہے ہیں، رات دا ٹائم ہے، اے ام ہانی ابو طالب دی بیٹی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ انہاں دے گھر فرمایا کہ میں آرام کر رہا ہاں، اللہ اکبر، تے اس گھر نو میرے محبوب پیغمبر نے اپنا گھر کیا ہے، اللہ اللہ، تو فرمایا گھر دی چھت نو کھولیا گیا، حضرت جبریل علیہ السلام انج نازل ہوئے، تشریف لے آئے تے مینو خانہ کعبہ یعنی بیت اللہ دے کول لے جاندے نے، حتیم دے اندر کردے نے کہ آ کون ہے، آ کون ہے، آ کون ہے، فرمایا میرے کول حضرت حمزہ اور حضرت جعفر رضی اللہ تعالی عنہما بھی آرام کر رہے سن، فرمایا کہ اے او محمد صلی اللہ علیہ وسلم نے جنہ وال سانو اللہ نے کلیا، یہ صحیح بخاری دی روایت ہے۔ اچھا ایک اے بات ذہن نشین فرما لو، جنیاں بھی روایتاں نے نا، ایک بھی روایت دے اندر پورا واقعہ معراج موجود نہیں، یعنی کہ مکمل واقعہ معراج نہیں ملے گا، اللہ اکبر، روایتاں نو ملا کے پھر واقعہ معراج جڑا وہ مکمل کیتا جاتا ہے۔ فرمایا مینو انج اٹھایا تے زمزم دے کول لے جاندے نے، فرمایا مینو انج لٹا دیتا جاندا، انج لٹا کے نا حضرت جبریل علیہ السلام انج لٹا کے نا تے میرا سینہ چاک کر دیندے نے، جنہوں کہندے نے نا آپریشن کر دیتا، انج آپریشن کیتا،
فرمایا سینے تو لے کے ناف تک میرا سینہ چاک کیتا گیا. پھر سونے دا ایک ڈش ٹرے جڑی ہے وہ لیا گئی، او دے وچ میرے دل نو کڈ کے رکھیا تے زمزم دے نال انہوں دھوتا. اج دھو کے نا فرمایا ایمان تے حکمت دے نال میرے دل نو بھر دیتا. پھر میرے اس دل نو دوبارہ پھر فٹ کر دیتا اپنی جگہ تے. اللہ اکبر. تے فرمایا میرے سینے نو پھر بند کر دیتا، یعنی کہ ٹانکے لگا دیتے. پیارے بھائیو، یہ نوبت کیوں آئی؟ ذرا غور کریے، یہ نوبت کیوں آئی؟ ضرورت پیش کیوں آئی؟ یہ ضرورت اس لیے پیش آئی، دل جڑا نا، دل جدوں پہلی بئی میرے محبوب پیغمبر تے نازل ہوئی، جبریل آئے تے اجنا فرمایا مینو جبریل کہندے نے کہ اقرا، پڑھو اپنے رب دے نام، اقرا بسم ربک الذی خلق. فرمایا میں کہ ما انا بقارئ، جبریل میں تے پڑھیا ہی نہیں، میں کسی نہ سکول گیا نہ کسی مدرسے گیا، نہ مینوں کو پتہ ہے کی ہے اے علم کی ہے، انہوں کیویں پڑھنا ہے. فرمایا میں جدو یہ بات آخی نا، جبریل علیہ السلام نے نا مینوں اپنی باہواں چ لے کے اپنے سینے نال لگا کے ذرا کٹیا، تو پھر فرمایا اقرا، پڑھو. میں پھر جواب دیتا کہ ما انا بقارئ، میں تو پڑھیا نہیں. تو پھر جبریل علیہ السلام نے دوبارہ مینوں اپنے بازو چ لا کے سینے نال لگا کے تو مینوں ذرا کٹیا نا، تو مینوں انج لگا جی میری جان نکل چلی. اللہ اکبر. پھر آندے نے اقرا بسم ربک الذی خلق. پھر فرمایا کہ میں انہوں پڑھیا، پہلی وحی نو پڑھیا، اقرا بسم ربک الذی خلق. اللہ اللہ. جبریل چلے گئے تے فرمایا کہ میں جبریل نو ویکھیا کہ جبریل دا جسم اینا بڑا کہ جویں سارا آسمان نہ گھیر لیا، جس پاسے دھیان مارا جبریل دا جسم نظر آ رہا ہے. تے مینوں نہ بڑا خوف طاری ہویا. انسان آپ دیکھو نا، اسی تسی کسی جن نو ویکھ لئیے نا تے جن ڈرا ڈرا کے ہاں جی بے حال کر دیندا ہے. تے اسی تے جنہاں کولوں انساناں کولوں ڈرن والے لوگ ہاں. تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جناب جبریل نو جدوں ویکھیا تے خوف طاری ہویا، تے بخار دی کیفیت بن گئی، گھر جلدی جلدی آئے تے آگے اماں جی میری تہاڈی امی جان، امی جی خدیجہ رضی اللہ تعالی عنہا نو فرماندے نے، نی خدیجہ زملونی زملونی دسرونی دسرونی، نی خدیجہ میرے ہوتے کمبل پا دے، میرے ہوتے کھیس پا دے، میرے ہوتے چادر پا دے. کپ کپی لگی ہے. تے فرمایا جتے مینوں انج لگدا جویں نا پتہ نہیں کی ہو جانا. اللہ اکبر. تے میرے اللہ نے اب ویکھو نا سفر کیسا سفر ہے. اسی آ جڑے جھولے لگے ہوندے نے، جھولے وچ کدی بہ جائیے نا تے اوتھے بھی کلیجہ منہ نوں آ جاندا ہے. گول پنگوڑا جنوں گول پنگوڑا تے ایک دوسرا کشتی نما، دو چیزاں کدی غور کر لیا تے بڑے بڑے نے چیخاں نکل جاندیاں نے. تے دسنا یہ چاہ رہے ساں کہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دل مبارک نو
ایمان تے حکمت دے نال بھر دیتا گیا کہ اے دل جڑا نا گھبرائے نہ، ڈرے نہ، خوف نہ کھائے۔ کیوں؟ سفر بڑا بابرکت ہے، سفر بڑا کٹھن ہے، تے سفر بڑا عجیب و غریب ہے، یہ اندر اے حکمت ہے۔ فرمایا پہلی مرتبہ میرے تے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دل مبارک یعنی کہ سینہ چاہ کیتا گیا جدو میرے محبوب پیغمبر بچپن وچ سن تے اما جی حلیمہ دے گھر موجود سن، بچیاں دے نال بکریاں چران باہر گئے نے تے بچیاں نے دیکھے اپنی اکھاں دے نال، دو بندے آئے، انہوں نے ساڈے ویر محمد نو صلی اللہ علیہ وسلم نے لٹایا، لٹا کے نا تے انہاں پتہ نہیں کی کیتا ہے، تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم بچپن ہے تے بچے نا حلیمہ سعدیہ دے بچے گھر آئے، امی جان، امی جی ساڈے ویر محمد نو پتہ نہیں کی ہو گیا۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سینہ مبارک ادو چاہ کیتا گیا اور سینے دل دے اندر جڑا شیطانی مادہ نا وہ کٹ دیتا گیا۔ اللہ اکبر، اور لوتھڑا نے شیطانی لوتھڑا انہوں ختم کر دیتا گیا کہ اس دل وچ اے شیطانی لوتھڑا نہیں رہنا چاہیے۔ تو دسنا یہ چاہ رہے ہیں چونکہ سفر بڑا عجیب و غریب تے بڑا اللہ اکبر خوفناک، فرمایا سواری نو لیا گیا۔ سواری کیڑی؟ صحیح مسلم کی روایت ہے، فرمایا گھوڑے تو چھوٹی سواری تے گدے تو ذرا اونچی درمیانہ یعنی قدو دا، تے رنگ دا سفید، نکیل انہوں پائیے یعنی لگام پائیے تے کسیا اتنے زین کسی ہوئی ہے۔ تے میرے محبوب پیغمبر نو عرض کیتا گیا کہ جبریل فرمایا کہ سونیو اس سواری تے سوار ہو جاؤ۔ میرے محبوب پیغمبر فرمایا میں جو سوار ہون لگا تے او براق جڑا انج بدکدا کوددا شوخیاں بخاندا تے جبریل انج ہاتھ مار دے نے کنڈ تے براق اے او شخصیت نے جنہ تو پہلا تواڈے اُتے عظمت والی کوئی شخصیت سوار ہوئی نہیں۔ ایتھوں یہ بھی پتہ لگا کہ اے براق بطور سواری انبیاء نو دتی گئی سواری۔ تو اج ایک کیفیت ہے، اللہ نے جانور میں دل دماغ دیتا ہے نا، تو فرمایا اس براق تے نا میں پھر سوار ہو گیا، سوار ہویا تے اے براق برق وچوں میں بجلی وانگ دی رفتار ہے۔ اب یہ جو نا بجلی کس قدر تیزی دے نال چمک دیئے تے ایتھوں تے اوتھے پہنچ جاندی ہے ایک کنارے تو دوجے کنارے تے، تیز رفتار، برق رفتار۔ فرماندے نے جیڑا جتے دی نگاہ جاندی ہے اوتے اے دا قدم جاندا ہے۔ اللہ اکبر، فرمایا بیت المقدس وچ پہنچ جانے ہیں۔ جبریل علیہ السلام نال نے فرمایا اس سواری نو اوتھے بنیا جتے پہلے انبیاء اس سواری نو بنیا کرتے سن۔ بعض روایتاں وچ انج بھی ہوندا کہ جبریل علیہ السلام نے ایک پتھر وچ انگلی ماری تے سوراخ بنایا تے سواری نو تے بن دیتا، بہرکیف سواری نو بن دیتا گیا۔ ہون فرمایا کہ میں اس مسجد بیت المقدس وچ چلا جانا وا، مختلف روایتاں نے تے اوتھے 2 رکعتاں نماز ادا کی تھی۔ اللہ اللہ، ایتھے بھی ذرا ہن انہاں روایتاں وچ اختلاف پایا جاتا ہے۔
بعض روایتاں وچ انجا ہوندا کہ جدوں جاندے ہاں بیت المقدس وچ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے کے گئے تے تمام انبیاء اب بابا جی آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ تک تمام انبیاء تے رسول اتنے موجود نے تے پھر اتنے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انبیاء دی امامت کروائی تے ایتھے بعد روایتاں وچ انجا ہوندا کہ جدوں واپس آئے نا واپس پھر اتنے انبیاء نو نماز پڑھائی لیکن جیڑی علامہ شیخ البانی رحمۃ اللہ علیہ حافظ ابن جریر رحمہ اللہ دی روایت نو کہندے نے کہ مضبوط روایت ہے کہ انبیاء تے رسولاں نو اوتھے میں نماز پڑھائی میرے محبوب پیغمبر فرمایا، یعنی کہ اے نہیں دسیا کہ جاندیاں پڑھائی یا واپسی تے پڑھائی۔ ہن ساڈا یہ ایمان ہے جاندیاں پڑھائی یا آوندیاں پڑھائی ضرور ہے تے کیوں؟ او وعدہ جڑا میرے محبوب پیغمبر دے بارے اللہ پاک نے تمام انبیاء تو لیا، فرمایا آوازم دیے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ عالم ارواح وچ تمام انبیاء نو میرے اللہ نے جمع کر کے تے ایک وعدہ لیا تمام انبیاء دیا روحاں نو، کیونکہ اوتھے عالم ارواح دا واقعہ فرمایا میرے نبیو مینو اے دسو میرے نال اج پکا وعدہ کریا جی رب جی کی وعدہ دے؟ فرمایا میں تانوں کتاب و حکمت نال نواز دواں ثم جاکم پھر آ جائے کون؟ رسول مصدق لما معکم، ایسا رسول آ جائے جڑا تہاڈیاں نبوتاں دی تصدیق کرے تہاڈیاں کتاباں دی تصدیق کرے۔ تے فرمایا میرے نبیو مینوں اے دسو تسی پھر کی سلوک کرو گے؟ فرمایا اللہ فرماندے نے معکم لا تؤمنن به ولا تنصرنہ، میرے نبیو تہاڈے وچ میرا رسول آ جائے ہائے ہائے تو پھر تساں کی کرنا؟ لا تؤمنن به ولا تنصرنہ، تسی میرے نبیو پھر اے کرنا میرے نبی تے ایمان بھی لے آنا تے انہاں دے نال نصرت بھی کرنی ہے، مدد کرنی ہے، تبلیغی میدان وچ جہادی میدان وچ میرے نبی دا کلمہ پڑھ کے پھر تساں نے زندگی بسر کرنی ہے۔ اپنا کلمہ چھڑ دینا، اپنی کتاباں دا نظام چھڑ دینا، اپنی نبوت نو پھر چھڑ دینا۔ سیدھے تے سادے لفظاں سے فرمایا قال اقررتم واخذتم على ذلكم اصری، میرے نبیو مینوں دسو کیا تسی وعدہ کردے ہو، اقرار کردے ہو؟ آ جڑا معاملہ ہے نا علی ذالکم اصری، دسو ہاں تسی اقرار کردے ہو؟ فرما قالوا اقررنا، ہاں ساڈے ربا اسی اقرار کرنے ہاں، اسی پختہ وعدہ کرنے ہاں۔ تے پھر اللہ فرماندے نے قال فاشہدوا، تسی میرے نبیو گواہ ہو جاؤ، وانا معکم من الشاہدین، میں بھی تواڈے نال گواہاں وچوں ہاں۔ اس عہد تے میں بھی پھر گواہ ہاں کہ تساں اپنی نبوتاں نو چھڈ دینا،
اپنی کتابوں کو چھٹ دینا، میرے سونے دے پیچھے پھر چلنا شروع کر دینا، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے پیچھے چلنا شروع کر دینا۔ جی جی رب جی ٹھیک ہے۔ ہن دیکھو نا کئی انبیاء نے انہوں نے میرے پیغمبر علیہ السلام دے بارے اس خواہش دا اظہار کیتا کہ اللہ سانوں قیامت والے دن اس نبی دے امتیاں وچوں اٹھاویں۔ اتنی عظمت، اتنی شان تے اتنا مقام میرے محبوب پیغمبر علیہ السلام دا۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں، ہن او امامت تے اقتدا بیت المقدس دے اندر اج ایدی عملی نمونہ پیش کر دیتا گیا۔ میرے پیغمبر علیہ السلام موجود نے تے جبریل علیہ السلام اوتھے جناب میرے محبوب پیغمبر نے ہاتھ پڑھیا تے مصلی امامت کھڑیا کر دیندے نے۔ میرے محبوب پیغمبر اوتھے نماز پڑھائی، کنیاں 2 رکعتاں پڑھائیاں۔ اللہ اللہ۔ ہن ایتھے کئی روایتاں اندر انج بھی ہوندا کہ فجر دیاں 2 رکعتاں سن۔ باہر کیف نماز فرض ہوئی جدوں معراج دے میرے محبوب پیغمبر اللہ دے کول تشریف لے کے گئے سدرۃ المنتہا تے۔ ہن اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرمایا کئی لوگ آج جاندے نے، کوئی ایران جا رہا ہے، کوئی جناب عراق جا رہا ہے، کوئی کدے جا رہا ہے، کوئی کدے جا رہا ہے، کوئی بلے شاہ جا رہا ہے، کوئی جناب لال شہباز جا رہا ہے۔ ہاں جی، فرمایا 3 مسیتاں ایسیاں نے جتھے ارادہ کر کے قصد کر کے انہاں 3 مسیتاں ور جانا اجر و ثواب دا باعث ہے۔ فرمایا المسجد الحرام والمسجد الاقصی ومسجدی ھذا۔ فرمایا اے 3 مسیتاں صحیح بخاری دی روایت کے مطابق بیت اللہ، مسجد حرام، مسجد نبوی اور مسجد بیت المقدس، انہاں 3 مسجداں دی طرف ارادہ کر کے سفر کرنا بھی ثواب ہے۔ کوئی کدے جا رہا ہے، کوئی کدے جا رہا ہے، کوئی ثواب نہیں، کوئی اجر نہیں جی، یاد رکھیا جائے۔ اللہ اللہ۔ پیارے بھائیو، او بیت المقدس جتھے میرے تے تہاڈے محبوب پیغمبر علیہ السلام انبیاء دی رسولاں دی امامت کروائی تے ایتھے نقشہ کھچن والا کھچدا ہے۔ فرمایا ستے رہن صدیق فاروق ہوری، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لیل اسرام، اقصانو سجا جا چپ کر کے، اقصا دے وچ نشان گئی جو بنائے میں تیرے ویکھن لئی، منہ چک چک ویندے نے اج سارے نبی، 2 رکعتاں پڑھا جا چپ کر کے، جتھے کوئی آ سکدا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے، جنت نو بہت خوشیاں اج رات معراج اڑی کانے، میرے ملک تے حوراں تک دے نے، میرے ملک تے حوراں تک دے نے، پیاری جئی شکل وکھا جا چپ کر کے، سدرا تے چھوڑ جبریل نو
سدرا تے چھوڑ جبریل نو سدرا تے براق رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تو اے عبد تے میں معبود تیرا تو اے عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات سن دے چند بول سنا جا چپ کر کے لے جا تحفہ پاک نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے میرے محبوب پیغمبر علیہ السلام بیت المقدس تو فارغ ہوئے تے جب باہر نکلے تے فرمایا 3 برتن تشریف 3 برتن لے آئے جاندے نے میرے محبوب پیغمبر دے کے پیش کیتے جاندے نے فرمایا 1 برتن شہد دا 1 برتن دودھ دا تے 1 برتن پانی دا فرمایا میں ہوتے دودھ والے برتن نو پھڑیا تے دودھ پیتا تے جبریل فرمایا سونے تساں فطرت نو پسند فرمایا تساں فطرت نو قبول کیتا اگر تسی شراب نو پی لیندے تے تہاڈی ساری امت گمراہ ہو جاندی پتہ لگا یہ شراب کو چنگی چیز نہیں اج لوگ بڑے فخریہ انداز نال پیندے نے للکرے مار دینے نے ہاں جی تمیز رہندی کوئی نہیں میں کون تے تو کون ہے اس واسطے فرمایا تساں فطرت نو قبول کیتا اللہ اللہ پھر فرمایا میں تے جبریل علیہ السلام ٹر پینے احادیث کے اندر یہ بھی ہوتا کہ اللہ دی طرفوں ایک سیڑھی نو لگا دیتا جاتا ہے وہ سیڑھی دے ذریعے اسی اسمان نو چڑھنے ہیں اللہ اللہ پیارے بھائیو فرمایا صحیح بخاری دے مطابق ثم اخذ بیدی فعارج بی الی السماء الدنیا فرمایا جبریل نے میرا ہاتھ پڑیا تے اسی پھر نہ پہلے اسمان وال جانے ہیں معراج عروج وچوں میں جدا معنی ہے سیڑھی تو فرمایا اسی پہلے اسمان تے پہنچنے ہیں تو اتھے جا کے نا حضرت جبریل علیہ السلام انجنا آسمان دا دروازہ کھٹکھٹاندے نے پتہ لگا کہ اللہ نے دروازے رکھے نے اللہ اکبر تے پوچھا جاندہ ہے تسی کون ہو تے جبریل دستے نے کہ میں جبریل ہاں اونا دروازے تے اللہ نے پہرے دار بھی بٹھائے نے اینجی دروازے نہیں رکھ دیتے ہوتے آسمانہ دے دروازے تے پوچھا جاندہ ہے کہ تواڈے نال کون ہے جبریل عرض کر دینے کہ میرے نال سونے محمد نے صلی اللہ علیہ وسلم اللہ اکبر پوچھا گیا کیا تانوں بلایا گیا فرمایا ہاں سانوں بلایا گیا یعنی پتہ یہ لگا کہ اللہ نے اپنے سونے محبوب نو اپنی طرف اپنے کول اج بلایا ہن ایتھے کوئی آندا 27 رجب ہے کوئی آندا 12 رجب ہے کوئی ربیع الاول دی کوئی رمضان دی تاریخاں دیندا ایدے وچ بھی اختلاف جے پکی تاریخ کوئی نہیں اج لوگ 27 رجب نو معراج شریف دا نام دے کے مناندے نے پہلی گل تے اے وے اے جڑے ایام نے انہاں نو منانا نہیں چاہیدا انہاں ایام دے اندر ادا تذکرہ کیتا جائے اور ایدے تے عمل کیتا جائے کہ اللہ نے سبق کی دیتا سانو اج اسی لوگ اینو منانا شروع کر دیتا انہاں دناں نو ربیع الاول آ گیا جی سونے محبوب پیغمبر دی آمد دا سال ہے تے انہیں اس مہینے جنا خوشیاں مناؤ ہاں جی
لوگ گلیاں سجا رہے ہیں، بازار سجاندے نے، طرح طرح دے معاملات کرتے ہیں، کوئی عیداں بھی پڑھنی شروع کر دیتی ہیں، کئی جانور بھی ذبح کرنے شروع کر دیتے ہیں، یعنی کہ اپنی اپنی مرضیاں پہ کرنے اسی، جبکہ کتاب و سنت دے مطابق ویکھیا جائے تو یہ ثبوت کوئی نہیں، یہ بھی حکمت ہے۔ اگر میرے رب کو پتہ ہی نا کہ یہ جڑے نا انسان یہ اپنی منمانیاں تے مرضیاں کرنے والے نے، انہوں نے اپنی مرضیاں کر کے تے انہاں دنوں منانا شروع کر دینا، تے اللہ پاک نے وہ تاریخاں دا تعین کیتا ہی نہیں، دسیا ہی نہیں کیڑی تاریخ سی، یہ بھی ساڈے لیے حکمت ہے۔ لیکن اج اسی اپنی مرضی دے نال انہاں دنوں پہ منانے ہیں۔ ہاں جی، دن جڑے نے اللہ پاک نے عید الفطر تے عید الاضحیٰ دے دن مقرر کر دیتے ہیں، دس دیتا فلاں تاریخ ہے یا فلاں تاریخ ہے۔ 10 ذوالحجہ دی تاریخ عید الاضحیٰ جنہوں عید بقرہ بھی کہنے ہیں، قربانی والی عید، تے یکم شوال رمضان تو بعد شوال، یکم شوال عید الفطر دا دن ہے، قیامت تک چلتا رہنا ہے نظام۔ اللہ اکبر۔ پھر نال میرے رب نے طریقے بھی دس دیتے ہیں، اپنے محبوب پیغمبر کے ذریعے سانو سارا نظام دس دیتا ہے۔ اج تساں تیاری کرنی ہے، کپڑے پانے نے، نہانا دھونا ہے، تے تساں کھلے میدان وچ عید دی نماز پڑھنی، نماز عید دی جڑی ہے کھلے میدان دی ہے۔ اج اسی مسجداں چ پڑھنے آ، یہ ساڈیاں مجبوریاں نے، لیکن صحیح اگر ویکھیا جائے تو نمازاں عیدیاں یہ کھلے میدان دی نمازاں نے۔ باہر کیف دسنا یہ چاہ رہا ساں کہ اے معراج دا واقعہ کسے تاریخ وچ دا تعین کوئی نہیں، باقی انشاءاللہ الرحمن اے سفر معراج نو انشاءاللہ آئندہ جمعہ دے اندر بیان کران گے۔ اللہ کریم جو سنیا جو سنایا اللہ مینو تہانوں سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔